پر کسے دی سو پئی مجھ تے جی سن پورے جیہے تے اوہ ددھ کٹے نوں واہوا چھڈدے نیں۔ تے اوہناں جے ددھ دو ترے مہینے چھڈیا نا تے اوہ بجھے کھلے نا۔ تے اوہ آپس وچ دوویں بندے جت پئے وی جیہڑا پہلوں بولے نا، اوہی کٹا کھولے۔ تے اوہ نہ جنا بولے تے نہ جنانی، وی کٹا کھولنا پے جانا۔ تے اوہ جنے وی نہ دسیا وی اوہ دویں ہل کتھے جوڑنا، تے جنانی وی نہ دسیا وی پتہ میں کتھے جوڑنی ہل، اوتھے لیاواں۔ تے اوہ لے گیا نا ہل، تے اوہ کون دی راہ سی۔ اچھا۔ اوہ نائی لنگھ پیا تے اوہنے آکھیا، "السلام علیکم۔" اوہ نہ بولیا۔ فیر اوہنے پچھیا وی ایویں راہ موجوں کیوں جاندا؟ اوہ نہ بولیا۔ اچھا۔ اوہنے کول بہہ کے نا تے ہے سی نائی، اوہنے داڑھی منی، اوہ نہ بولیا۔ فیر اوہنے مچھاں وی منیاں، اوہ نہ بولیا۔ فیر منیاں، اوہ نہ بولیا۔ اوہ اٹھ کے ٹر گیا۔ اچھا۔ تے جنانی وی کھجل ہو کے نا کتے اچے تھاں چڑھ کے نا تے ویکھیا تے اوہنوں ڈھگے دسے۔ ہاں۔ تے اوہنے آکھیا، "ڈھگے تے ساڈے ہی نیں تے مگر کھورے جنات لگی اے۔" اوہ چلو اپنی اوتھے وی پتہ ہی کرنی اے جا کے۔ اوتھے جدوں میں گئی نا تے پتہ کریا تے اوہنے آکھیا وی تیرے نال کی بھانا ورتیا؟ اوہنے آکھیا، "کٹا توں ہی کھولے سی۔" اوہنے آکھیا، "کٹے کھادا سرے نوں، توں دس۔" اوہنے آکھیا، "اجے ہی نائی لنگھیا، اوہنے السلام علیکم لیا، میں نہیں بولیا۔ فیر اوہنے پچھیا، راہ موجوکے نوں جاندا، میں نہیں بولیا۔" اوہنے آکھیا، "میں لے کے توں روٹی کھا تے کپڑے میرے نال وٹا۔" اوہنے کپڑے وٹا لئے۔ اچھا۔ تے اوہ جنانی نے اوہ پگ سی نا، اوہدے تے گود شود وچ بنھ کے تے اوہنے آکھیا، "گیا کدھر اے؟" آکھیا، نہیں ہویا۔ ہاں۔ اوہ دوڑ کے رلے کوئی، اوہنوں آواز ماریا وے، "بھائیا کھلو جا ہاں۔ ہاں۔ میں وی اودھر ہی جانا۔" تے اوہ پچھے جنا بن گئے۔ ہاں۔ اوہنے جے اکٹھے ہوئے تے اوہنے آکھیا وی کتھوں آیا بھائیا توں؟ اوہ جنانی نوں پچھیا۔ ہاں۔ اوہنے آکھیا، "میں تے دھناں ہیراں توں آیا ہاں۔ آیا۔ تے جانا کتھے آ پار؟" اچھا۔ اوہنے آکھیا، "میرے موجوکے سوہرے نیں، رات ایتھے دوویں جنے گزارنے آں تے گلاں کراں تے رات نوں وٹے توں پراں ٹر جائیں تے میں ایدھر آ جاندا۔" اچھا۔ اوہ بن گئی صلاح اے بھائی۔ اوہ بہار سی پادرے دی، اوہناں نے منجیاں کوٹھے تے چاڑھیاں اوہناں دوواں جنیاں دیاں، تے، اچھا، بجلی ہے کوئی نہیں سی۔ تے آپ ویہلے۔ ہاں۔ اوہناں روٹی جیہڑی اوہناں نوں دتی نا تے نال دتی ککوں۔ اچھا۔ اوہ ککوں جیہڑی روٹی کھا کے اوہناں کھادی تے اوہناں آکھیا وی سوادی بڑی لگی اے تے جے ایہناں کول منگی تے ہور رتاں رتاں ایہناں دینی اے تے ساڈا دل رج کے۔ اوہناں دی صلاح بن گئی وی کوٹھے توں منگ کرنے آں تے جھٹ ہی چکدے آں۔ اوہناں دوواں جنیاں آپ منگ کیتا، پگاں گنڈھیاں، اوہ جنانی تے اپنا اتے گنڈھیا کپڑا، ہاں۔ تے اوہدا تھلے۔ اچھا۔ اوہ نائیے دا تھلے۔ اوہ جے تھلے گنڈھیا نا، تے اوہنوں آکھیا وی جھٹ ہی لیا چک کے۔ تے میں تے روٹاں کھچ لاں گا کپڑے نال۔ ہاں۔ تے رج کے کھان دے۔ اوہنے جے ڈھالیا نا تھلے، ہاں۔ تے اوہنے جھٹ ہی لے لیا، انج کر کے جو میں بیٹھا گوڈیاں چ۔ ہاں۔ تے اوہ ہتھاں نال تے رسا پھڑیا سی نا۔ ہاں۔ اوہنے جے اتاں کھچیا نا سی، ایہہ سمجھیا نا اوہ جنانی نے وی میری تے پگ نکل آئی اے۔ ہاں۔ تے اوہنے بنھ کے نا بالے نال۔ اچھا۔ تے آپ پچھوں کولوں ڈھال کے تے پنڈ ٹر آئی تے اوہ پیا تھلے آکھے، "تنک، تنک۔" واہ، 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 لیا۔ تے اوتھے کون ہووے تے تنکے۔ اوہ اوہناں نوں جاگ آئی، اوہناں آکھیا وی ساڈے تے اندر وڑ گئی تنک۔ ایہہ کی کریے بھائی؟ کسے نے آکھیا وی مول لیاؤ، توں کو پڑھے چھڑے۔ اوہ مولویاں نوں گئے وی ساڈے اندر وڑ گئی تنک، تہاڈا وی جو کوئی آکھو تے خدمت کراں گے، تے تنک تے کڈھو۔ چلدے آں۔ اوہ جدوں گیا نا اوتھے تے اوہنے آکھیا وی میں اندر پڑھنا مولوی نے، تے تسیں ڈانگاں لے کے نا دوواں بھتاں دے پچھے کھلو جاؤ تے سوٹ لے کے وی جیہڑے ویلے نکلے تنک تے کڈھ لینا، پچھنا گچھنا کوئی۔ اوہ جے مولوی پڑھدا پڑھدا گیا تے اوہدیاں وی لتاں تھک گئیاں سن، کیہڑا سریے دیاں سن۔ اوہدے کول جھٹ ہی چھٹ گئی تے اوہ لگی مولوی دے سرے۔ تے مولوی دی سی داڑھی وی چٹی تے پوشاک وی، اوہ جو ہو گیا نا سوہا رتا مولوی دا۔ تے اوہ جے نکلیا نا باہر دوڑدا تے اوہ کڈھ تے ڈانگاں لے کے تنک نکلی۔ واہ، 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 لیا جی۔